لفظ عبد دی تعریف دسن لئی پچھوں لمما چکر کٹ کے تینوں سمجھانا چاہنا. اللہ نے فرمایا سبحان الذی اسری بعبدہ. ہن جدوں 1,24,000 نبی کدی تے رستے چ کلیم قبر چ کھڑے ہو کے یار دا استقبال کردا ہے تے کدی مسجد اقصی وچ 1,24,000 نبی یار دے انتظار وچ کھڑے صفاں سیدھیاں کردے نے. سونیا کیڈی شان لے کے بیاننا ہے, کیڈی شان لے کے بیاننا. میں خالق ارض و سما اعلان کر کے دسنا چاہنا سبحان الذی اسری بعبدہ. اوے کتے میرے یار نو عام بندہ نہ سمجھو, اے میرا اپنا بندہ ہے. اچھا میں لفظ عبد تو اگے تین دسنا سا چاہنا تھا نا, وعباد الرحمن, رحمان دے او بندے. میں ولی دی تعریف کیتی ہے, ولی دی پہچان کیتی. ولی او جڑا اللہ دا سجن ہوئے, او دا بیلی ہوئے. ولی دا معنی دوست. ولی دا کی معنی ہے؟ ولی دا معنی دوست.